بر محمد و آل محمد بلندتر صلوات۔ صل علی محمد و آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناد علی مظہر العجائب، تجدہ عونا لک فی النوائب، کل ہم و غم سینجلی بعلی، بعلی، بعلی۔ یا مولاتی یا سیدتی اغیثینی۔ یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجۃ القائم آل محمد علیہ الصلوٰۃ والسلام۔ مجلس عزا، ذکر مقدس، عظیم مساعی دی قبولیت دی خاطر، اپنی اپنی حاجات دی استجابت دی خاطر، بانیان مجلس دے وسعت رزق دی خاطر صلوات۔ دور قریب توں جتنے عزادار، مکانی، محبان، سنی شیعہ صاحبان فرش عزا تے آئے بیٹھے ہو، جتنے حاضرین مجلس وچ مریض بیٹھے نیں، اک صلوات بیماراں دی صحت یابی۔ قیمتی لمحات مومن دی زندگی دے، جیہڑے دنیا دی زندگی چوں مجلس عزا چ گزر جان۔ انہاں مقدس لمحات، جنہاں دے پچھے پڑھن والا کوئی نہیں، انہاں نوں شامل فرماؤ، بانیان دے خاندان دے تمام مرحومین، تمام دے بلندی درجات دی خاطر درود ہدیۃً بلند آواز نال۔ اللہم صل علی محمد و آل محمد۔ ماہ صیام بھی، ذکر امام بھی، دو مقدس موقع یکجا نیں، یقیناً دعاواں دی قبولیت ہے۔ اس دور دی، مالک شفا عطا فرمائے۔ بابا جی دی پوتی مریضہ نیں، میرا مالک انہاں نوں صحت کلی عطا فرما۔ محمد حسن لغاری، سکدی اے اولاد واسطے، انہاں دی آغوش، انہاں دی اولاد نرینہ دی خاطر۔ اسٹیج سیکرٹری ارشاد صفی لغاری، انہاں دی والدہ بیمار نیں، انہاں دی شفائے کاملہ دی خاطر اک صلوات مل کے پڑھ دیو۔ اللہم صل علی محمد۔ ادعونی استجب لکم، حکم خداوندی، توں منگیا کر، میں عطا کراں۔ دعا عبادت بھی ہے، دعا واجب بھی ہے، مومن دی ڈھال دا نام دعا ہے۔ ورنہ ایہہ وی یقین ہے، جس بادشاہ دے فرش عزا تے تسی سامعین دی شکل وچ بیٹھے ہو، اتنا بڑا کریم ہے میرا مرشد حسین، جیہڑا لفظاں نالوں دلاں دیاں آوازاں زیادہ سندا ہے۔ آخری دعا، اہم دعا، ہر شیعہ مومن دل دی صدا، دکھاں دے اس دور دی سب توں بڑی التجا، ساڈی گرمی دے اس موسم دی سب توں اہم دعا، مل کے واجباً اک صلوات امام زمانہ دی آمد و سلامتی تے۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات. ما شاء الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الحمد لله الذي نور قلوبنا بمصائب الحسين، صلوات. أما بعد، فقد قال النبي صلى الله عليه وآله وسلم: إن الدنيا دار الابتلاء ومزرعة الآخرة۔ صلوات۔ احباب اہل بیت، حاضرین مجلس، اہالیان جوئی، میرے بزرگان، سادات عظام، قابل احترام میرے سنی شیعہ صاحبان، دنیا آرام و آسائش دی جگہ نہیں، دنیا امتحان دی جگہ۔ ایہہ میں نہیں آکھ رہیا، اوہ زبان فرما رہی ہے جس زبان وچ خدا بول رہا ہے۔ ترجمان وحی خدا زبان مصطفیٰ ارشاد فرما رہے نیں، إن الدنيا دار الابتلاء، دنیا کمرہ امتحان ہے۔ اتھے جو بھی آیا ہے، اس دا امتحان ضرور لیا گیا۔ آدم توں ہی دم تک جتنے انبیاء، اولیاء، صالحین، انبیاء و مرسلین آئے، انسان بشر آئے، تمام دا امتحان ہوا۔ ایہہ پھر ممتحن دی مرضی ہے، کس دا امتحان کس نوعیت دا لے گا۔ کسے نوں صحت نال آزما رہیا ہے، کسے نوں بیماری نال، کسے نوں جوانی دے کے، کسے نوں ضعیفی نال، کسے نوں غربت و افلاس دے کے، کسے نوں کثرت مال نال۔ اور وحدہ لا شریک فرما رہے نیں، میرا بندہ، اگر تیرے کول دولت چوکھی ہے، نہ سمجھیں میں راضی ہاں۔ کثرت مال میری رضامندی دی دلیل نہیں، بلکہ میں ویکھنا چاہنا، ویکھاں دولت دے نشے چ بندہ میرا بندا ہے یا فرعون بندا ہے۔ اللہ تہاڈے ہتھ سلامت رکھے۔ جیہڑے تائید وچ بلند نیں، انشاءاللہ خیرات توں خالی نہ۔ غریب ہیں، ایہہ نہ سمجھیں اللہ ناراض ہے تاں غربت۔ قلت مال میری ناراضگی دی دلیل نہیں۔ میرا بندہ، میں ویکھنا چاہنا، غربت و تنگ دستی دے دور وچ توکل تھوڑے تے رکھدا ہے یا حرام کھان دی کوشش کردا ہے؟ ہر کسے دا امتحان، ہر کس و ناقص دا امتحان، ہر امیر غریب دا امتحان ہے، ہر مرد و عورت دا امتحان ہے، ہر خرد و کلاں دا امتحان ہے۔ جتنے جوگا کوئی ہے اتنا آزماندا ہے۔ لا يكلف الله نفسا إلا وسعها، طاقت توں زیادہ اللہ کسے نوں بھار چویندا نہیں۔ جتنا کسے دا حوصلہ بلند ہے، اتنا اس دا امتحان سخت ہے۔ دار الابتلاء، دنیا امتحان دی جگہ ہے۔ ومزرعة الآخرة، رسول فرمیندے نیں، آخرت دی کھیتی دا نام دنیا ہے۔ اس زندگی چ رہ کے جیسا بیج بو لیسو، ایسا پھل پا لیسو۔ انسان دی مرضی، عارضی جہان دی تھوڑی زندگی چ بیج نیکی دا بو لوے یا برائی دا بو لوے، جو کرسیں او بھر لیسیں۔ اسے رمضان دی سحری نوں ہر روز اک منادی فرشتہ آسمان توں نداواں دیندا اتردا، هل من تائب، اے بندگان خدا، جل جلالہ فرما رہے نیں، ہے کوئی تہاڈے چوں جیہڑا توبہ کرنا چاہندا؟ مہربانی جی، ایسیاں باتاں سننیاں چاہیے۔ تہاڈی محبت ہے، تہاڈا پیار ہے، ایڈا سفر کر لئی دا سالانہ۔ میرا خیال ہے نواں یا 10واں سال ہے میں نے ڈیوٹی کردا۔ ایہہ تہاڈے پیار دی انتہا ہے اور ذکر شبیر دی تاثیر۔ اللہ تہاڈا عقیدہ عرفان بلند رکھے۔ فرشتہ ہر روز سحری دے ٹائم ندا دیندا ہے، هل من تائب، اے مخلوق خدا، اللہ پیا آہدا ہے، توں ستا پیا ایں، میری بخشش دا سمندر ٹھاٹھاں پیا ماردا ہے، ہے کوئی جیہڑا توبہ کرنا چاہندا؟ هل من مستغفر، ہے کوئی اپنی زندگی دے گناہ معاف کرانا چاہندا؟ تسی قرض لیندے ہو گورنمنٹ توں، 10 لکھ دے دیو جی، مونجی دی فصل لانی ہے، فصل چا کے واپس کرساں۔ اجے تسی پہلا پانی نہیں لایا تے گورنمنٹ اعلان کر دتا ہے، جتنے جوہی دے علاقے دے قرض دار ہو، 10-10 لکھ کساناں قرضہ لیا ہے، کل دادو بینک دے سامنے آ جاؤ، اسی تہاڈے قرضے معاف کر دیں۔ میں ویسے مثال دے رہیا، ایسا ہونا کوئی نہیں۔ مثال ہوندی حقیقت نوں قریب کرن واسطے۔ اگر گورنمنٹ آکھے جی تہاڈے قرضے معاف کرنے نیں، صبح 9 وجے بینک they get they سامنے آ جاؤ۔ میرا خیال ہے سندھ آلے سنی شیعہ بھائی جس جس 10 لکھ لئے ہے، صبح دا معاف ہونا ہے، اس رات نوں نیندر نہیں پینی۔ بلکہ بعضے بندے 9 وجے the time ہے، 5 وجے بینک دے سامنے۔ اگے ویکھے تے لمبی قطار، 5 وجے ہی لمبیاں قطار، تاکہ پہلے میرا معاف ہووے۔ ایتھے آواز قدرت آندی، میرا بندہ، انہاں گلاں توں مینوں تیرے تے دکھ لگدا ہے۔ 10 لکھ معاف کرانا ای تے رات دی نیندر نہیں پئی، 9 بجے دی بجائے 5 وجے اٹھ کھلوتا ہے۔ میں رمضان دی سحری والے اعلان پیا کردا، ھل من مستغفر، کوئی ہے زندگی دے گناہ معاف کراں، زندگی بھر۔ اللہ تہاڈے ہتھ۔ لہذا کوشش کرنا اس ماہ صیام توں اپنا زاد راہ قبر دا اکٹھا کرنا۔ مجلس شبیر وچ بیٹھے ہو، ایہہ او وقت ہے جیہڑا تہاڈی قبر دا بچت ہے۔ باقی گلیاں بازاراں ٹرنا، ایہہ ساڈا نہیں۔ مومن دے حصے دے ایہہ لمحے نیں جیہڑے مصلے تے گزر رہے نیں یا مجلس شبیر وچ۔ تسی ویکھیا ہوسی بعضے گھراں چ بچے صبح اٹھ کے ضداں کردے نیں، سانوں کیوں نہیں جگایا، اسی وی روزہ رکھنا ہے۔ اچھا، میں جملہ آکھاں، پھر میں تہاڈے چہرے ویکھاں۔ ایہہ انہاں گھراں دے بچے ضداں کردے نیں روزہ رکھن دا، جنہاں دے گھر وچ سحری دا اہتمام ہووے، تے جنہاں دے گھر کدی اٹھے ہی کوئی نہیں، اوہ یقیناً نہیں ضد کردے۔ ماں دے نال سجدے دے دوران مصلے دے او بچہ مونڈھا لیٹدا ہے جیہڑا ماں نوں نماز پڑھدیاں ویہندا ہووے۔ تے جنہاں گھراں چ کدی سجدہ ہویا ہی نہیں۔ ناراض تے نہیں ہو رہے؟ قرآن پاک ماں نوں پڑھدیاں ویہندا ہے، کاپی لے کے کھول کے کوشش انجے کردا ہے جیویں اماں پئی کردی۔ ایہدا مطلب ہے بچے انسپائر ہوندے نیں، بچے سکھدے نیں اپنے ارد گرد دے ماحول توں، جو ہوندا ویکھن، انجے کرن دی کوشش کردے۔ حلال مشکلات، ناصر انبیاء، مرشد علی، امیر المومنین، مولا مشکل کشا فرمیندے نیں، بچے تہاڈے کولوں سکھدے نیں، میں علی دے آکھے لگ کے پنج کم تسی بچیاں توں سکھدے۔ مولا متقیان فرما رہے نیں، تسی وڈے پنج گلاں بچیاں توں سکھ لو، فلاح پا جاسو۔ خطبے دے دوران اک بندہ کھڑا ہے، یا علی واہ بے نیاز بادشاہ، بچے ساڈے کولوں سکھدے نیں، اسیں جہان دید لوک، تجربہ کار، چٹیاں داڑھیاں، اتنا تجربہ، اس چھوٹے جیہے بچے کولوں اسیں کے سکھیے؟ مولا متقیان فرمیندے نیں، میں دسنا، تہاڈے واسطے بچے پنج گلاں تنبیہاً چھوڑ رہے نیں۔ مولا دسو، اسیں وڈے بچیاں توں کیہڑی گل پہلی سکھیے؟ میرے مرشد فرماندے نیں، پہلے کم، یتمرغون بالتراب، بچہ مٹی تے کھیڈنا پسند کرے۔ مہربانی جی، تہاڈا اس ٹائم اتنا بولنا بے بہا۔ اک دفعہ جملہ پھر سنو۔ بچے نوں ماں سوہنے کپڑے پوائے، اے سی والے کمرے چ قالین تے کھیڈ کے اوہنوں لطف نہیں آوندا، باہر دھپے میدان چ مٹی تے کھیڈ کے لطف۔ مولا فرمیندے نیں، کدی ویکھی بچہ مٹی تے کپڑے بھر کے کھیڈدا ہے؟ آ مٹی جد تک اس بھرنے نہیں کپڑے، اس نوں لطف نہیں آوندا۔ جی مولا، واقعی بچے مٹی نال کھیڈنا پسند کردے نیں۔ مولا فرمیندے نیں، تہاڈے واسطے تنبیہ ہے۔ مولا کیہڑی؟ فرمیندے نیں، بچہ مٹی تے کھیڈ کے اپنے کپڑے نوں مٹی نال گرد آلود کر کے تساں وڈیاں نوں دسدا ہے، ظاہری شان و شوکت تے مان تے ناز نہ کر، انجام ایہو ہی جتھے میں بیٹھا۔ مہربانی، مہربانی، مہربانی۔ اک دن آونا توں اسے مٹی چ۔ پہلا کم بچے کولوں مٹی نال محبت کرنا سکھو۔ لمبا نہیں پڑھنا، اک پیغام ہے جیہڑا میں ذہن وچ لے کے اٹھا۔ ایہو پنج گلاں سنا کے تے میں ہک بیان کرنا۔ دوسرا کم، مولا فرمیندے، جیہڑا بچے توں سکھو، یعمرون ثم یخربون، پہلے بچے تعمیر کرتے ہیں پھر گرا دیتے ہیں۔ میں سمجھانا، جیہڑے بچپن وچ مٹیاں نال ریتاں تے کھیڈدے رہے ہو، پیر وچ دے کے، گھر بنانا، کوٹھے بنا کے پھر اوتھے کھیڈنا، گھنٹہ 1.5 گھنٹہ اس نوں اپنا گھر سمجھنا، گھنٹہ 1.5 گھنٹہ کھیڈ کے اپنے ہتھاں نال بنائے اپنے مکان گرا کے پھر واپس۔ مولا فرمیندے نیں، ایڈی محنت نال بچے مکان بنایا، گھنٹے دے بعد کھیڈ کے اس گرایا کیوں؟ مولا تسی دسو۔ فرمیندے، تہاڈے وڈیاں نوں اک سبق پئے دیندے۔ مولا، اس کھیڈ وچ کیہڑا سبق ہے؟ مولا فرمیندے نیں، اگر غور نال سوچیں تے بہت بڑی تنبیہ ہے تیرے واسطے۔ بچہ دسدا ہے، جیویں گھر وچوں نکل کے میں چوک وچ کھیڈ کے واپس جا رہیا، زندگی اتنی آ، توں وی اس دنیا تے انج آیا تے انج واپس۔ بہت مہربانی۔ دوسرا کم بچے توں سکھو، تعمیر کر کے گرا کے دسدے نیں، زندگی تھوڑی ہے، اتھے کسے دا دل نہ دکھائیں۔ اتھے کھیڈ کھیڈنی تے سوہنی کھیڈیں، کسے دا حق نہ کھائیں، کسے دا دل نہ دکھائیں۔ دو کم۔ تیسرا کم، مولا متقیان فرمیندے نیں، جیہڑا بچے توں سکھو، یختصمون بغیر حق دن۔ بچے لڑ کے جلدی صلح کر لیں۔ بڑی مہربانی جی۔ یختصمون، مخاصمہ کرتے ہیں، لڑائی جھگڑا کردے نیں، اک دوجے دے ہتھیں شتھیں پوندے نیں۔ مثال، میدان وچ کھیڈدے آں، مجید بھائی، اس آکھیا بیٹنگ میری، اس آکھیا نہ میری، اس آکھیا نہ واری میری، اس آکھیا نہ میری۔ اسے گل تے لڑائی ہوئی، اس اس نوں ماریا، اس اس نوں ماریا۔ او روندا اپنے گھر، او روندا اپنے گھر۔ ماواں نوں پتہ لگا، کی ہویا جی؟ اس ماریا۔ ماواں آپس وچ اک دوجی دے لڑ لڑ کے پلے ککھ نہیں چھڈنا۔ او جنہاں دی وجہ توں ماواں لڑیاں نیں، گھنٹے بعد او بچے گراؤنڈ وچ پھر کٹھے پئے۔ واہ جی واہ، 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 واہ۔ میں صدقے۔ مولا فرمیندے نیں، کدی سوچیا اے بچے لڑ کے جلدی صلح کی؟ یختصمون بغیر حق دن، لڑائی کردے لیکن جلدی صلح کر لیندے، لڑ شڑ کے جلدی راضی ہو جاندے، گھنٹے بعد پھر اسے گراؤنڈ وچ کٹھے۔ فرمیندے نیں، وڈے ہو کے ایہہ کم بچیاں توں سکھو۔ مولا کیویں؟ فرمایا، جتھے کٹھے رہیے لڑائی شڑائی ہو جاندی، بھانڈے کٹھے ہون کھڑکدے ہن دے۔ اک دوجے نال غلط فہمی ہو سکدی ہے، اک دوجے نال لڑائی جھگڑا ہو سکدا ہے۔ تسی کٹھے رہندے ہو، تہاڈیاں لڑائیاں ہو سکدیاں نیں۔ ایہہ کم بچے توں سکھ، جیویں لڑائی نوں جلدی صلح چ بدل دینا۔ تیری چٹی ہو گئی گل، بچے توں سکھ لے۔ مومن ہے تے مومن نال چوکھا، ناراض نہ رہیا کر۔ بچے دی طرح جلدی اک دوجے نال راضی ہو۔ جیویں بچے لڑائی نوں کینہ اور ویر نہیں بناندے، جلدی صلح کر لیندے۔ مولا متقیان فرمیندے نیں، یاد رکھنا، شیعت علی ولی اللہ اقرار دا ناں نہیں، کردار دا ناں شیعت۔ صرف علی ولی اللہ پڑھ لیا تے شیعہ ہو گئے، نہیں، نہیں، تیرے کردار توں پتہ لگے علی دا شیعہ۔ مومن مومن نال 3 دن توں زیادہ ناراض رہوے، مالک فرمیندے نیں، اسی وی ناراض ہونے آں، ساڈے فرشتے وی لعنت کرن۔ اور یاد رکھنا، مومن دیاں نشانیاں چ مولا اک نشانی ایہہ وی دسی ہے، مومن مومن نال ناراض رہ کے پریشان رہندا ہے۔ اوہنوں راتی نیندر نہیں پوندی، یار بندہ چنگا ہی، چول وج گئی، اوئے ہوئے، بندہ یار چنگا ہی۔ مولا فرمیندے نیں، اگر مومن دی ناراضگی دا پچھتاوا ہووی، تیرے دل نوں سوڑ پوے، یار بندہ چنگا ہی، فرمیندے نیں، مبارک ہووی، تیرے دل وچ ساڈی ولایت ہے۔ اک دوسرے نال 3 دن توں زیادہ ناراض نہیں۔ بلکہ معصوم فرمیندے نیں، تیری غلطی ہے یا نہیں، صبح اٹھ کے اس دے گھر چلا جا، سوری کر لے، یار چھوڑ، چل میں تیرے گھر آ گیا، من معافی دے۔ مولا فرمیندے نیں، ساڈی ولایت اور محبت دی وجہ توں تیرا گناہ نہیں، سوری چ پہل توں کرسیں، میں علی تیری انا دا وی ضامن ہاں، تیری عزت دا وی ضامن ہاں، تیری عزت تے وی حرف نہیں۔ بہت مہربانی۔ انہاں گلاں نوں خدارا یاد رکھ۔ صرف سن کے ٹر جان دا ناں مجلس نہیں۔ اتھوں کجھ لے جاؤ تے پھر مجلس ہوسی۔ اسی تے آئے آں، اسی تے پڑھ کے چلے جاساں۔ اگر اج دی مجلس وچوں کجھ لے جاسو تو پھر سانوں پڑھن والیاں نوں فائدہ ہے، بانی نوں اتنا خرچ کرن دا وی فائدہ۔ تے صرف انجوائمنٹ چس چا کے ٹر گئے ہو تو پھر کوئی فائدہ نہیں۔ مومن دیاں نشانیاں چوں نشانی ہے، مومن مومن نال 3 دن توں زیادہ ناراض نہ رہے۔ ہو سکدا ای موت آ جائے، کسے مومن دی ناراضگی لے کے جائیں گا، اوہ تیرے واسطے باعث شفاعت نہیں بنے گا۔ کتنے کم ہو گئے جی؟ تسی مینوں تھڑکانا ہے، میں تھڑکنا کوئی نہیں۔ پہلا کم، بچے نال مٹی نال محبت کرنا سکھو۔ دوسرا، تعمیر کر کے گرا کے دسدے نیں، زندگی تھوڑی آ، کسے دا دل نہ دکھاؤ۔ تیسرا کم، بچے لڑائی نوں جلدی صلح چ بدل۔ اپنیاں ناراضگیاں نوں جلدی صلح کر، مرنے پرنے نہ مکا۔ جنازے مرنے پر نہ مکا دے، صلح کر۔ چوتھا کم، مولا متقیان فرمیندے نیں، جیہڑا بچے چ موجود ہے، تیرے واسطے تنبیہ ہے۔ لا یدخرون لغد شیئا۔ بچہ کھان پین the شے کل واسطے بچا کے نہیں رکھدا۔ بھائی میں صدقے ہاں، میں صدقے۔ کلام الامام، امام الکلام۔ میرے مالک دی بات دی گہرائی ویکھو، کتنا قریب توں علی آواز کر۔ فرمیندے نیں، بچے جیہڑی شے ہوئی، اک دوجے نوں ونڈ کے کھا سکدا۔ مثال دے طور تے تسی کل آزما لو، بچے دیاں دوواں جیباں ٹافیاں ٹکیاں پا دیو، اوہنوں آکھو جا کھیڈ۔ ادھے گھنٹے بعد آسی، جیباں خالی۔ اوہنوں پچھو، کتھے نیں ٹافیاں؟ کھادیاں نیں؟ اس کھادیاں ساریاں، ہو سکے نا یاراں نوں وی دتیاں۔ اوہناں نوں میں آکھیا، میرے کول ٹافیاں نیں، میں اوہناں نوں ونڈ کے دیاں۔ مولا فرمیندے نیں، ایہہ کم بچے توں سکھ۔ لا یدخرون لغد شیئا، بچہ کل واسطے بچا کے نہیں رکھدا، ذخیرہ اندوزی نہیں کردا۔ مولا متقیان فرمیندن، کدی ایہہ گل بچے توں سکھ لے، جتنا اللہ تینوں رزق دتا ہے، صرف تیرا نہیں، اینوں ونڈ کے کھا، تینوں پتہ ہی نہ لگسی توں دے کیہڑے ہتھیں رہیا ایں، ایہہ واپس کیہڑے ہتھیں آ رہیا اے واپس۔ بھائی مہربانی جی۔ مولا فرمیندن، بچے کولوں ونڈ کے کھانا سکھو۔ جی بسم اللہ۔ ایہہ تسی مینوں پہلے دسدے تے میں شروع کردا۔ میں ہن جیہڑا شروع کر بیٹھا اسے تے۔ اللہ زندگیاں دراز کرے۔ لا یدخرون لغد شیئا، بچہ کل واسطے جمع کر کے نہیں رکھدا۔ جو اس کول ہے آپ وی کھاندا ہے، یاراں دوستاں فرینڈاں نوں ونڈ کے وی کھاندا ہے۔ مولا فرمیندے، تسی ونڈ کے کھاؤ۔ چلو میں اک مثال دینا۔ واقعہ تہاڈے ذہن چ ہوسی، ریوائز کر دینا، دہرا دینا۔ کوہ طور تے موسیٰ علیہ السلام کھلوتے نیں، آواز قدرتی، موسیٰ اس بستی چلا جا، گلی دے پہلے چوک تے کارنر وچ اک مکان ہے، اوتھے میرے نیک عبد خدا رہندے نیں۔ میاں بیوی نیں، بہت نیک۔ اولاد میں اوہناں نوں دتی کوئی نہیں، اوہ میری رضا تے راضی۔ میں جس حال چ رکھے اوہ راضی نیں۔ میرا دل کردا، موسیٰ جا، اوہناں نوں پچھ آ، جیہڑی اوہناں دی باقی زندگی ہے، ادھی دولت مندی دی ہے، ادھی غربت دی۔ میں فیصلہ کر چکا ہاں، ادھی زندگی اوہناں دی امیری دی ہے، ادھی غریبی دی۔ موسیٰ توں چلا جا، اوہناں دے توکل بر خدا، اوہناں دے عقیدہ توحید، اوہناں دے راضی برضائے خدا دی وجہ توں میرا دل، اوہناں نوں پچھ آ، اوہ کیہڑے زندگی دے حصے چ دولت چاہندے نیں، زندگی دے کیہڑے حصے چ غریبی چاہندے نیں۔ موسیٰ علیہ السلام کوہ طور توں لتھے، دستک دتی۔ اور تعلقہ جوئی سندھ آلیو، بڑی بات ہے جس بندے دے بوہے تے موسیٰ جیسا نبی آ دستک دتی۔ مومن بندہ باہر نکلا۔ جی آیاں نوں نبی اللہ سلام۔ فرمایا، میرا وی سلام۔ خیریت نال؟ فرمایا، خدا بھیجیا بھائی۔ جی حکم۔ فرمایا، اللہ پاک فرما رہے ہیں، تہاڈی ادھی زندگی غربت دی، ادھی دولت مندی دی۔ اختیار میں تہانوں دینا چاہنا، تہاڈے تے میں راضی بڑا۔ تسی فیصلہ کرو، جوانی چ غربت چاہندے ہو یا ضعیفی چ؟ ہن جیہڑے بندے توجہ چ بیٹھے ہو، بندہ ہتھ بنھ کے کہندا، جی کلے میرے کول پچھیا نے یا ود فیملی سوال ہے؟ فرمایا، نہیں، تیری زوجہ وی شامل۔ اس آکھیا، جی 1 منٹ لگنا، میں ذرا پچھ لاں۔ فرمایا، پچھ لے، میں کھلوتا۔ اللہ دی نیک بندی، جی اللہ نے نبی موسیٰ ساڈے دروازے تے بھیجیا۔ اللہ پیا آہدا ہے، اوہناں نوں ساڈا کم پسند آ گیا، پیا آہدا ہے، باقی جتنی تہاڈی زندگی رہ گئی، ادھی غربت دی، ادھی دولت مندی دی۔ اوہ پئے آہندے نیں، دسو کیہڑے حصے چ غربت چاہندے ہو، کیہڑے حصے چ دولت چاہندے ہو؟ بی بی انج ویکھ کے آہندی، تے تہاڈا کی صلاح ہے؟ اس آکھیا، میں اس ویلے دا سوچنا پیا، میرا ذہن ایہہ کم کردا ہے، غربت لئی اے جوانی چ۔ نہیں سمجھ آئی؟ اجے اعضا و جوارح مضبوط نیں، ترے ٹائم نہ وی لبھا، دو ٹائم ہی لگ گیا تے گزارا ہو جائے۔ اجے جوان مضبوط نیں اعضا و جوارح، بھکھ تس برداشت ہو سکدی۔ جوانی چ لئی اے غریبی، ضعیفی چ لینے آں دولت۔ ضعیف ہوساں، کرن جو سی ہونا کجھ نہیں، گھر بہہ کے اندر باعزت لنگر خدا دا کھاندے رہو۔ اس آکھیا، میرا تے ایہہ مشورہ ای، جوانی چ لئی اے غریبی، ضعیفی چ لئی اے دولت امیری۔ اس ویلے متھے تے ہتھ رکھ کے آہندی، جدن دی میری ڈولی تہاڈے گھر آئی ہے، میں اختلاف نہیں کیتا، اج میرا تہاڈے نال اختلاف۔ کہ اس آکھیا، میرا دل ہے جوانی چ دولت لے۔ اس آکھیا، او کیویں؟ اس آکھیا، سوہنا کپڑا جوانی چ چنگا لگدا۔ نہیں، میں سمجھا نہیں سکیا۔ بوسکی جوانی چ سوہنی لگدی۔ چٹے کاٹن دے کپڑے، مایا لگے، استری ہوئے، جوانی سوہنے لگدے۔ کریلے گوشت جوانی وچ ہضم ہوندے۔ بڑھاپے ویلے تے دال وی ہضم نہیں۔ دولت کی لے کے کرنی ہے ضعیف؟ اس آکھیا، میرا دل ہے جوانی چ دولت لئی۔ ایہہ سوہنی گزاری ہے، ٹھاٹھ نال جوانی گزاری۔ غربت ہوئے گی، ضعیفی ہوئے گی، لبھ گیا تے ٹھیک ہے، نہیں تے مولا مولا، جوانی تے سوہنی گزاری ہے۔ جنہاں دی شادی ہو چکی ہے، تسی ہن سمجھ آؤ گے، جنہاں دی نہیں ہوئی، انشاءاللہ جدن ہوئی اودن سمجھ آؤ گے۔ ایہہ منوا لیندیاں نیں، بیویاں منواون تے آون۔ اس اپنی منوا لئی۔ اس آکھیا، ٹھیک ہے فیر، ویکھ لئی۔ اس آکھیا، ویکھ لے جا۔ دروازے تے اللہ دا نبی، جی، جی، متفقہ فیصلہ ہے، جوانی سانوں دولت چاہیدی۔ جاؤ ساڈے اللہ نوں آکھو۔ کوہ طور تے گئے، بار الٰہ، او تیرے بندے پئے آہدن سانوں جوانی چ دولت دے۔ فگر میں اپنے کولوں دسن لگا، مثلاً 20 سال انہاں دی زندگی باقی، 10 سال امیری دے، 10 سال غریبی، 10 سال دولت مندی دے، 10 سال غربت و افلاس دے۔ انہاں آکھیا جی پہلے 10 سال سانوں دولت دے۔ ساڈے پنجاب گجرات وچ خان بنے آ، جدن او دیویں چھت پاڑ کے دے۔ پتہ ہی نہیں لگدا دولت آ کتھوں رہی ہے۔ اوہدا وعدہ ہی 10 سال تہاڈی دولت مندی دے، اج ہور، کل ہور، پرسوں ہور، ترسوں ہور۔ دولت دے انبار لگ گئے نیں، اسباب رزق پیدا ہو رہے نیں، انہاں نوں سمجھ نہیں آ رہی دولت آ کتھوں رہی۔ بیویاں شالا نیک ہون۔ ترے چیزاں جنت دیاں نعمتاں چوں نشانیاں نیں اس دنیا تے۔ معصوم فرمیندے نیں، کھلا کشادہ گھر جنت دیاں نشانیاں چوں، ذاتی اچھی سواری جنت دیاں نعمتاں چوں، نیک اور صالح بیوی ہونا جنت دی نعمت۔ ایہہ بیویاں شالا نیک ہون۔ سندھ والیا، جے ایہو جہی کوئی نبی دے ویہڑے وی وڑ جائے نا، اوہنوں وی اس پریشان کیتا ضرور۔ میں صدقے، جیہڑا بندہ گھروں پریشان ہووے، مصلے تے وی ٹینشن وچ ہووے۔ تو نہیں سمجھ آئی؟ بیوی دی نیک ہے۔ مہینہ ڈیڈھ مہینہ گزریا، دولت دے انبار لگن لگ پئے۔ نیک بیوی دا ایہہ فائدہ ہوندا ہے، شوہر ول ویکھ کے آہندی، بھلا ہووی، ایہہ دولت ساڈے کسے کم نہیں، اولاد دھی پتر ساڈا کوئی نہیں۔ اس آکھیا، کی مطلب؟ اس آکھیا، کھانیاں سی دو روٹیاں، پانیاں سی ترے کپڑے، ایہہ باقی تے ساڈے کسے کم دا نہیں۔ اس آکھیا، آکھنا کی؟ اس آکھیا، میرا دل ہے ساڈے کولوں نہیں مکدا، بندیاں نوں نہ کھوائیے۔ کیویں؟ اس آکھیا، میرا دل ہے پکا پکا کے غریباں نوں کھوائیے۔ کک بلا لے، کھانے پکان والے، اچھے توں اچھے انہاں نوں تنخواہ مرضی دے لے، 24 گھنٹے پکائی رکھ، اعلان کر۔ بندے آون، کھان وی، لے جان وی۔ یا میں اج دے معاشرے دے مطابق جملہ آکھاں، اس آکھیا انہاں نوں آکھ، آون آپ وی، کھان وی، شاپر وی لے آون۔ کوئی نہیں تہانوں سمجھ آئی؟ نال وی لے جان۔ اس بیوی نے آکھیا، ویکھ لئیں، اعلان کرن دی ڈھل ہونی آ، قحط دا زمانہ ای، بندیاں شکر کرنا ہے، مفت دا لنگر۔ اتھے لگ لائناں جانیاں نیں تے اندر ویکھ لے کتنے کو دانے پئے۔ ایہہ دوجے دن مک جانے نیں۔ توجہ کرنا بھائی اس جملے تے، ہن نہیں بولو گے، ہن تکلیف ہوئے گی۔ اس آکھیا، سٹور ویکھ لے کتنے کو دانے پئے نیں۔ ایہہ مک جانا ای دوجے نہیں تے چوتھے دن، کھان آلیاں تے آ جانا ای۔ شوہر دا ہتھ پکڑ کے آہدی، اوہدے تے توکل رکھ، جے 10 سالاں چ مک جائے، او عادل ہی نہیں۔ تہاڈے ہتھ سلامت بھائی، تہاڈے ہتھ سلامت بھائی، مہربانی بھائی۔ نہیں مکدا، توں خدا تے توکل کر۔ او نہیں پیا آہدا 10 سال تہاڈا رزق، 10 سال تسی امیر رہنا، 10 سالاں چ اسی غریب نہیں ہو سکدے۔ اس آکھیا فیر ٹھیک، اس آکھیا ٹھیک ہے، توں چل۔ اعلان کرا دتا، پکان آلے آ گئے، کھان آلے اج تھوڑے، کل ہور، پرسوں ہور، ترسوں ہور۔ ترے واری موسیٰ علیہ السلام کوہ طور توں لتھے نیں، انہاں دی امیری ویکھ۔ 3 سال بعد پہلی واری آئے نیں تاں آہدے نیں لنگر پکان آلے بے بہا، کھان آلے بے بہا۔ چھیویں سال آہدے نیں فیر میں آیا، آہدے نیں اگے نالوں حویلیاں وڈیاں، پکان آلے اس توں زیادہ، او تا حد نگاہ کھان آلے دسترخوان وچ۔ نویں سال آئے نیں، آہدے نیں اینڈ ہویا پیا۔ آپے بندے کھا رہے نیں، آپے پکا رہے نیں۔ 10 سال مکے جوئی آلے، میرا بیان تمام۔ امیری the period مکیا، دولت مندی دا زمانہ مکا، اللہ دا وعدہ ای 10 سالاں دا، 10 سال گزر گئے۔ موسیٰ آہدے نیں میں لتھاں چوتھی واری 12ویں سال۔ ہن دوجا سال ہے غربت دا۔ آہدن کوہ طور توں لتھاں، میں جا کے ویکھاں، یقیناً حویلیاں خالی ہوسن، کھان آلے وی کونی ہونے، پکان آلے وی۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ۔ موسیٰ نبی آہدن میں آیا 12ویں سال، ہائی غربت the period, میں حیران ہو گیا، کھان آلے اگے نالوں زیادہ، پکان آلے اگے نالوں۔ دوڑ کے کوہ طور تے گئے، میرا اللہ توں وعدیاں دا سچا ایں، انک لا تخلف المیعاد۔ تیرا وعدہ کدی جھوٹا نہیں ہوندا۔ تیرا وعدہ 10 سالاں دا ای، 12واں سال ہے، دوجا سال غربت دا ہے، دولت مکنی چاہیدی ہے۔ مالکا، ایتھے مکدی کیوں نہیں پئی؟ ہن جیہڑا بندہ بول سکدا ہے بولے، آواز قدرت ہے، موسیٰ بس کر، او بندے ہو کے نہیں بھلے، میں اللہ ہو کے کیویں بھل جاواں؟ تہاڈے ہتھ سلامت۔ مہربانی جی۔ ایہہ آ جی۔ او بندے ہو کے نہیں بھلے، میں اللہ ہو کے کیویں بھلاں؟ میں 10 سال دیندا رہیا انہاں نوں انہاں دا حصہ، او فیر مینوں واپس کردے، فیر میرے خزانے جمع کراندے۔ مالکا، تیرے خزانے چ کیویں نہ جمع کرائے نیں؟ فرمایا، بھکھیاں نوں کھوایا نیں، مخلوق تے میری آئی نا۔ ہائے ہائے۔ یتیماں نوں شاپر بھر بھر کے دیندے رہے، بندے تے میرے ہی آن۔ قحط دے زمانے چ پکا پکا کے کھواندے رہے، ہن تے میری مخلوق۔ میں انہاں نوں انہاں دا حصہ دیندا رہیا، او فیر مینوں مقروض کردے۔ ہن جتنا دے بیٹھے نیں، اگر میں اتنا واپس کراں تے میں کریم نہیں رہنا۔ کریم اس نوں آہدے نیں جیہڑا ودھا کے دے۔ من جاء بالحسنۃ فلہ عشر امثالہا، جیہڑا میرے رستے چ اک خرچ کردا ہے، میں اوہدے بدلے 10 دینا۔ فرمایا، میں ضرب 10 کر کے دئی آواں، انہاں دیاں نسلاں وی بہہ کے پئیاں کھان، نہیں مکدا۔ ایہہ تے 10 سالہ غربت the period, انہاں دیاں نسلاں توں وی نہ مکے، جتنا میں مقروض کر چکے۔ چوتھا کم، لا یدخرون لغد شیئا، بچے توں جیہڑا کم سکھو، ونڈ کے کھانا سکھو۔ تسی میرے موضوع توں دور تے نہیں؟ پنج کم بچے توں سکھو۔ چوتھا کم، بچہ جیہڑا لبھدا ہے ونڈ کے کھاؤ۔ تسی وی دتے خدا نوں، تقسیم کر کے کھاؤ۔ ایہہ ہن پتہ لگی، پہلے سال اک ذاکر ہوندا ہے، دوسرے سال دو ذاکر ہوندے، تیسرے سال چار کیوں ہوندے؟ با خدا اس وچ راز ہے۔ جتنے مظلوم دے عزادار ماتمی بانی دے گھروں رزق کھاندے نیں، اللہ اگلے سال ودھا کے نہ دیوے، او عادل ہی نہیں۔ میں صدقے، ایہہ راز ہے مولا حسین۔ ایہہ رسول دا پتر کسے دا رکھدا کجھ نہیں۔ اک مجلس دی وجہ توں کتنے بندیاں دا رزق جاری۔ مجلس اک ہے، ساؤنڈ والیاں دے گھر رزق جا رہیا ہے، شامیانے والیاں دے گھر جا رہیا ہے، برف والیاں دے گھر جا رہیا ہے، گوشت والیاں دے گھر جا رہیا ہے، ذاکر دے گھر جا رہیا ہے، تسی سامعین کھا رہے ہو۔ مجلس اک ہے، کتنے گھراں دے چولہے شبیر جلا رہے۔ بس ایہہ وجہ ہے۔ انسان دی مینٹیلٹی، انسان دی ذہنیت، اکنامکس دا اصول ہے، انویسٹمنٹ اوتھے کرو جتھوں پرافٹ ہووے۔ جتھے گھاٹا ہووے، بندے اک سال لا کے گھاٹا ہووے تے دوجے سال اوتھے خرچ نہیں کرنا۔ مینوں قسم یا علی دی، میرا سنی بھائی، اگر شبیر دی عزاداری شیعہ نوں گھاٹا ہووے، کدی دوجے سال مجلس نہ کرے۔ بہت بڑا بادشاہ ہے جس دا ناں حسین۔ 35 لکھ مہمان اللہ دے گھر گئے حج تے۔ قتل میرا معاف ہے، تیرے سندھ چ اگر میری بات غلط ہے۔ 35 لکھ حاجیاں صبح وی مل دا لے کے کھادا ہے، شامی وی مل دا لنگر کھادا ہے۔ شبیر دے گھر اربعین تے 6 کروڑ مہمان ہیں، کھوان والے زیادہ نیں، کھان والے تھوڑے۔ تسی ویڈیو کلپ ویکھو یوٹیوب۔ 80 کلومیٹر لمبا دسترخوان ہے، نجف توں کربلا، دنیا دیاں نعمتاں۔ اوہ فروٹ نہیں، دنیا دا پھل نہیں جیہڑا اتھے موجود ہے۔ اوہ مشروب ایسا نہیں جیہڑا کربلا موجود۔ انہاں صحراواں وچ حسین ویکھو کی کمال کر دتا۔ جنہاں صحراواں وچ حسین دا اصغر گھٹ پانی منگدا۔ کتنا بڑا بادشاہ ہے حسین۔ بندے ود فیملی بیٹیاں نال لے کے، سراں تے فروٹ رکھ کے، لنگر رکھ کے بیٹھے نیں۔ اوہ پیر پیا نپدا، اک لقمہ لے لو۔ اللہ اکبر۔ اس دھرتی تے خدا دے رازاں چوں سب توں بڑا راز ہے جس دا نام حسین۔ میں صدقے۔ اہتمام میرے بھائیاں دا مالک قبول۔ جتنوں دور نزدیک توں آئے ہو، میری دعا ہی نے، ماں حسین دی کنڈ خالی نہ کرے۔ کوئی بیمار ہے، خدا شفا دے۔ کوئی سکدی ہے جھولی، میرا لولا اٹھا۔ اور میرا مالکا، اسی جیہڑے حسین دے وسیلے نال پتر منگنے آں، اسی اپنیاں ڈیوٹیاں واسطے نہیں، اسی حسین دی عزاداری واسطے۔ اگلے دن مجید بھائی میرے گجرات وچ میرے بانی نے سکھے کی، اتھے میں دو عشرے وی پڑھ چکا۔ انہاں دی مجلس آہی رجب وچ۔ میں نیاز دین لگا تو بانی اپنا چھوٹا جیہا بچہ، اس نوں آکھیا، بیٹا توں نیاز دے شاہ۔ آپ کھلوتے گڈی دے نال۔ میں کہیا کون ہے؟ اس آکھیا جی میرا بیٹا۔ میں کہیا تو اس کو کیوں دوانا ہے؟ آہدا شاہ جی زندگی دا نہیں پتہ، اینوں پتہ ہووے ذاکراں نوں کیویں ٹورنا۔ قسم خدا دی، جیہڑا شیعہ اولاد منگدے، صرف اس واسطے منگدے نے، اس مشن واسطے، مشن ساڈے بعد چلدا۔ خدایا جیہڑیاں سکدیاں نے جھولیاں، انہاں نوں اولاد عطا فرما۔ اے ہن منبر تے وی دعا ہے، میرے اللہ۔ مومنہ مریض، مالک شفا عطا۔ میں صدقے ہوواں۔ پنجواں اور آخری کم، بیان تمام۔ مولا متقیان فرمیندے نے، پنج کم بچے توں سکھو۔ پنجواں اور آخری کم، انہم ہم البکاؤن۔ بچے اپنیاں گلاں رو کے منوان۔ میں صدقے ہاں، روحانیت ہے بھائی مجلس۔ بچے نے 100 روپیہ صبح سکول جاندے منگیا ماں توں، ماں کول کونی۔ بستہ اوتھے، شوز اوتھے، اس رونا شروع کر۔ جد تک اس لے نہیں لینے، اس چپ کرنے نہیں۔ ماں کول ہن نہیں یا نہیں، اس کسے کول ادھار پھڑ کے دتے نے، اے لے دفع ہو جا۔ جد تک اس لے نہیں لینے، اپنی منوا نہیں لینے، اس چپ نہیں کرنا۔ مولا فرمیندے، تیری چٹی داڑھی ہو گئی ہے نا، تو پریشان ہے نا، تیری دعا نہیں پئی قبول ہوندی۔ ایہہ کم بچے توں سکھ لے، جدن نہ ماں منے، اس کولوں رو کے منوائی دیا۔ اللہ آہدا میں تیرے نال 70 ماواں توں زیادہ پیار کیتا ہے۔ ماواں کولوں منوانا ہوئے تے رو کے منوانا۔ اس کریم دے سامنے اپنیاں رو کے منوا۔ روندے دی اللہ بہت جلدی سندا۔ اک گل سنو تے میں بیان شروع کراں۔ کوئی میرا سنی بھائی، سنی دوست بیٹھے نے، پڑھے لکھے سٹوڈنٹ بیٹھے نے۔ مولا متقیان فرمیندے نے، رونا بچے توں سکھو، رویا کرو۔ قرآن پاک دی آیت ہے، بسم اللہ الرحمن الرحیم، فلیضحکوا قلیلا ولیبکوا کثیرا۔ اللہ وحدہ لا شریک فرمیندے نے، ہسو تھوڑا رووو زیادہ۔ فلیضحکوا قلیلا، ہاسا تھوڑا کرو، ولیبکوا کثیرا، بکا زیادہ کرو۔ ایہہ روایت نہیں، آیت ہے۔ تھوڑا جیہا آواز زیادہ کر دیو گے، میں اک لائن ختم۔ بہت مہربانی، اللہ تہاڈی زندگی دراز کرے بیٹا۔ اللہ پیا آہدا اے، ہسو تھوڑا، رووو زیادہ۔ ایہہ قرآن پاک دی آیت ہے۔ امیر المومنین فرماندے نیں، رویا کرو، رونا بچے توں سکھو۔ جوئیے والے، میرا سوال ہے، کتھے رونا چاہیدا؟ بہت مہربانی۔ میرا سنی بھائی، تیرے تے سوال ہے، اس آیت دا مصداق کی، کتھے روئیے؟ مثال دے طور تے میرا اللہ، جوان بیٹا ہے، ویلنگ کردے موٹر سائیکل توں گرے، اوہدی ڈیتھ ہو گئی، جوان پتر دی لاش آ گئی، رو لواں؟ اللہ آہدا اے، مصیبت ہے، صبر کریں گا مصیبت تے، میں اجر عطا کراں۔ مالک ڈاکا پیا، ساری دولت لٹی گئی ہے، مال دا نقصان ہو گیا، رو لواں؟ فرمایا نہیں، میرا بندہ صبر کریں، نہ روویں، مال دی تلافی جان دا صدقہ ہوندا، میں ہور دے دیاں، صبر کریں۔ میرا اللہ، فصل تباہ ہو گئی ہے، بزنس لاس ہو گیا، رو لواں؟ فرمایا نہیں میرا بندہ، حوصلہ کر نا، میں ہور دے دیاں۔ جوئیے والے، میرا سوال ہے، پتر دی موت تے اس آکھیا صبر کر، مال دا نقصان ہے اس آکھیا حوصلہ کر، جان دا نقصان ہے اس آکھیا صبر کر۔ تے مالکا، آپ ہی آکھنے رویا کر، فیر روواں کتھے؟ پتر دی میت تے توں رون نہیں دتا۔ اس آیت دا مصداق کیا ہے؟ اللہ آہدا چوکھا رو، کتھے روواں؟ چھیواں سپارہ، باوضو کھلوتا ہاں، ایتھے قرآن شریف لے میں وکھا دینا۔ پہلی آیت، بسم اللہ الرحمن الرحیم، لا یحب اللہ الجہر بالسوء من القول الا من ظلم۔ فرما، رونا ای تے کسے مظلوم نوں رو۔ مہربانی بھائی، مہربانی بھائی، جنہاں توجہ کیتی، پیغام میرا پہنچ گیا۔ اللہ رون پسند ہی نہیں کردا، گریہ وولولا نہیں پسند کردا، اوتھے کردا ہے من ظلم، جتھے ظلم ہو۔ ایہدا مطلب ہے اللہ آہدا رویا کر مظلوم نوں۔ ایڈی گرمی نے، بندے اے سیاں اگے پریشان نیں۔ اسی 45 توں 47 ٹیمپریچر ہے اج، اسی دھپاں تے کیوں بیٹھے ہاں؟ بندے سمجھدے نیں کہ حسین نوں روندے نیں شیعہ، نبی دا پتر سمجھ کے۔ نہیں، اسی زہرا دا پتر سمجھ کے حسین نوں نہیں روندے۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ، علی ولی اللہ۔ میں اپنی قوم دا سب توں چھوٹا ذاکر ہاں۔ میری قوم حسین نوں رسول دا پتر سمجھ کے نہیں، مظلوم سمجھ کے۔ تساں حسین توں وڈا کوئی ہور مظلوم وکھا دے۔ اسی اکبر دے بابے نوں چھوڑ کے اس نوں رونا شروع کر۔ اس گھر توں وڈا کوئی ہور مظلوم وکھا دے، اس ویہڑے توں وڈا مظلوم وکھا جنہاں نال اس توں زیادہ ظلم ہویا۔ چلو تسی جڑ پئے ہو تے میں لمبا کیوں پڑھاں؟ جوئیے والیا، مینوں قرآن دی قسم ہے، ظلم دی انتہا ہے۔ نو بھرا نیں تے بھین نوں ہک وین دی اجازت۔ میں صدقے ہو، میں صدقے ہو۔ انہاں آکھیا سجاد، انہاں نہ آکھیں ہک ہک وین کھا لے۔ مقاتل دے مورخین نے جملہ لکھے، کناں اٹھ بہن دا انتظار کیتا ہے، کجھ کھلوتے اٹھاں توں ڈھہ پئے۔ بلکہ مورخین لکھیا ہے، انج لتھی ہے جویں عباس گھوڑے توں لتھا۔ جیہڑا بندہ شیعہ، اوہدی ہائے نکل گئی ہے۔ غازی دے لہندیاں وی بازو کوئی نہ، عالیہ لتھی ہے تے ہتھ بدھے ہوئے۔ میں صدقے ہوواں، میں صدقے ہوواں۔ ہک ہک وین کر لو، پتر آلی پتر دی لاش تے، بھرا آلی بھرا دی لاش تے، وارث آلی وارث دی لاش تے۔ تیریاں سوہنیاں روندیاں اکھیں دے تقدس دی قسم، سندھ آلیا، عالیہ اوتھے آئی ہے جتھے مہر نبوت دا سوار کٹھا بیٹھا۔ بھرا دی لاش تے کھلو کے آہدی۔ اچھا چلو میں ہک جملہ ہور پڑھاں، استاد محترم دا جملہ ہے۔ ایہہ او لفظ نیں جیہڑی عالیہ سین دی زبان وچوں نکلے۔ منو عربی دے لفظ۔ اثر ہوئی گیا تہاڈے دلاں تے۔ میری سین بھرا دی لاش کول کھلو کے پئی آہدی ہے، أین رأسک؟ حسین تیرا سر کتھے؟ أین لباسک؟ حسین تیری پوشاک کتھے؟ أین خاتمک؟ ہائے حسین تیری انگوٹھی کتھے؟ اک دفعہ پھر سنو، تہاڈی ہائے نکل ویسی۔ بھین پئی پچھدی اے، سر کتھے ای، پوشاک کتھے ای، انگوٹھی کتھے ای؟ شہید زندہ ہوندا اے، کپیاں رگاں چ آواز اے، توں ترے پچھے نیں، مینوں ہکو دس، أين رداؤک، تیری چادر۔ واہ واہ، مرحبا بھائی، مرحبا۔ علی دیاں دھیاں تہاڈے تے راضی۔ غریب زہرا دے دکھاں چ ہائے کیتی نے، حسین دی اماں تہاڈیاں جھولیاں بھری۔ اس ٹائم بندے تھک کے اپنیاں نوں رونا چھوڑ دیندے۔ أين رداؤک، تیری چادر توں۔ کول کھلو کے پئی آہدی، حسین، لاش بہتر ہے وین اچ۔ جیہڑے ماواں دیاں جھولیاں توں عزادار ہو، جملے دی نزاکت سمجھنا۔ فرمیندے نے، میں اکو ہی کرنا ہے، میں دوجا نہیں کراں گی۔ کیوں؟ فرمیندے نے، مینوں سجاد بہت پیارا ہے۔ میں اکو وین کراں گی، بسم اللہ کراں گی، بسم اللہ۔ فرمایا، میں دوجا کیتا، میرے پتر نوں مارن گے، میں نہیں دوجا کراں گی، اکو وین کراں گی۔ مینوں ذرا اج مشورہ دے دے، میں اسے ویلے دی سوچی پئی ہاں، وین اک اے، لاش بہتر ہے، تیرا کراں، عباس نوں چھوڑ دیاں، علی اکبر دا کراں، علی قاسم دا نہ کراں۔ تسی میرے اپنے ہو، میرا خون ہو، میرا خاندان ہو، بنو ہاشم ہو، سید ہو۔ حق تے انہاں دا چوکھا بندا ہے جیہڑے امتی ہو کے تہاڈے توں قربان ہو۔ اج میرا حق بندا ہے نا، میں حبیب دا پہلا کراں، میں حر دا وین کراں، میں جون دا کراں، میں سعید دا کراں۔ میرا اوکھا امتحان ای، وین اک ای، لاش 72 ای، اک توں ودھ دوجا پیارو، دسو حسین کیہدا کراں؟ بندہ شیعہ ہے، اوہدی ہائے میں سننا چاہنا۔ کپیاں رگاں چ آواز ہے، جے ہکو کرنا ای، میرا وی نہ کریں، عباس دا وی نہ کریں، علی اکبر دا وی نہ کریں، کس دا کراں؟ فرمایا، 9 میلاں توں باہر اک بے وارث جوڑی دی لاش۔ صدقے، صدقے، جا انہوں محمد دا وین کر، میں وی راضی ہاں، عباس اکبر وی راضی آئی، جان وی راضی آئی، حبیب وی راضی۔ اپنے پتراں دا وین کر لے، باقیاں دے ہر کسے کیتے نے، صبح دا نہ کسے عون دا وین کیتا، نہ محمد دا۔ رو رو کے پئی آہدی، ہن نہ آکھیں ہاجرہ نہیں، میں زینب ہاں۔ میں صدقہ بنایا، سید صدقے نوں نہیں روندے۔ اکو وین ہے، تیرا کرنا۔ تیرا ہی بندا ہے حسین۔ اک 72 لاش ہے نا، جہان کٹھا پیا ہوئے، لاشاں دے ڈھیر لگے ہون، وین اک ہوئے تو تیرا بندا۔ تو عبرت دا کٹھے ہیں، تو اتنے ظلم دی انتہا نال کٹھے۔ مظلوم دا روون ہے، مظلوم دا وین ہے، حسین تیرا ہی وین ہے۔ صرف ہن بہن دی مجبوری ہے، وین اک ہے، اپنی مرضی دا دس۔ میں کی کی آکھ کے تینوں رواں؟ میرا معاشرہ بیٹھا ہے، میرا ملک بیٹھا ہے میرے سامنے، بہناں دے بھرا بیٹھے ہو، تسی میری تائید کرو گے۔ عالیہ پئی آہدی، اپنی پسند دا دس لے، وین ہکو ہے۔ حسین دی آواز ہی تے بہن توں اپنی پسند دا کرنا۔ ٹھڈا ساہ بھر، کدی کدی بہناں دی وی پسند مکی۔ کوئی سانوں رون دیوے، قیامت دا سورج طلوع کر آوے، ساڈے وین نہیں مکدے۔ ساڈیاں تے قبراں وی وین کردیاں نے۔ حسین، تیری اپنی پسند دا وین دس، میں او کراں۔ فرمایا، اماں دی جائی، غریب جیہا بھرا مر جائے، مزدور جیہا بھرا ہوئے، اور سندھ آلیو تسی تائید کرو گے، بھٹھے دا مزدور ہوئے نا، اٹاں پاندا، بہت غریب بھرا۔ قسم خدا دی، اوہدی وی میت تے اوہدی بہن کھلو کے جدن وین کیتے آہدی، بندیاں، میرا بادشاہ مر گیا، لوگاں، میرا شہنشاہ بھرا ای۔ فرمایا، مزدوراں دیاں بہناں وی بادشاہ دا وین کردیاں نے، میں تے کائنات دا سلطان ہاں۔ آکھ نا میرا جنت دا نواب حسین۔ بدھے ہتھ سامنے کر کے آہدی، اٹھ کھاں ویکھ، نواباں دیاں بہناں اینج ہوندیاں۔ او جیویں میں تیری لاش تے بدھے ہتھاں نال آئی ہاں، ہائے او میرا پترا مویا حسین، ہائے او میرا بھراواں مویا حسین، ہائے او میرا واہندیاں دریاواں دی من تے تسا مر گیا حسین۔ مہربانی بھائی، میں ہک وین کراں۔ اٹھی نہیں، اٹھائی گئی۔ ٹری نہیں۔ ایڈا سوہنا روون والا شالا بہناں نوں نصیب ہووے۔ علی دیاں دھیاں تیرے تے راضی ہون۔ 1400 سال بعد سن کے بے بس رونا ہے۔ شالا اپنے دکھاں چ کدی نہ روویں۔ اٹھی نہیں، اٹھائی گئی۔ اسی روایات پڑھ کے پھر سوچی پینے ہاں، مومن نوں کیویں سمجھاویے، سخت پڑھیے ناراض ہوندے نے۔ کیویں اصل روایت دا متن وی پہنچے تے عریان وی نہ پڑھیا جائے۔ امتحان ہوندا ذاکر دا، جے سمجھو تے میں اک اشارہ کراں۔ حسین دی 4 سالاں دی مبلغہ دھی، اے راویانِ معصومہ فرمیندے نیں، گنج شہداء چ اس وقت تک کوئی میری ماں پھپھی نہیں اٹھی جد تک انہاں دے لباس دے رنگ تبدیل۔ میں صدقے ہوواں، میں صدقے ہوواں۔ اچھا چلو، جیہڑے نہیں سمجھے، میں اک مثال نفسیاتی ہور دیاں۔ سندھ آلے، پنج بھیناں ہون تے اک بھرا ہووے، اللہ نہ کرے پنجاں دا اکو نہ مر جائے۔ تقدیر دا پر لگدے، ڈھل نہیں لگدی۔ خدا نہ کرے جدن پنجاں بھیناں دا اک بھرا مردا، تے جدن جنازے گاہ واسطے گھر چوں جنازہ چاندے ہو، سوکھا لیندے ہو؟ بھیناں کولوں بھرا دا جنازہ لینا بہت اوکھا۔ 4 وجے the time ہوندا ہے، 5 وج جاندے نیں، 6 وج جاندے نیں، جنازے گاہ بندے کھلو کے انتظاراں پئے کردے نیں، یار 4 وجے دا آکھیا نیں، ہن تے 1.5 گھنٹہ ہو گیا تے اجے جنازہ نہیں پئے لیندے۔ جے 6 وجے کرانا ہے تے 6 وجے دا اعلان کر دے، 4 دا کیوں کیتا نے؟ فیر بندے قریبی جانن والے دسدے نیں، یار تھوڑا جیہا صبر کر لو، پنجاں بھیناں دا اکو ہے۔ اسی جنازہ چان گئے ہاں، اس ویلے قیامت آئی ہے، پنجاں دے وال کھلے نیں، انہاں دا ٹر گیا ہے، گھنٹہ ہور صبر کر لو۔ یارا، توں پنچایت دا بندہ بن کے مینوں انصاف کر دے، توں بھیناں کولوں بھرا دا جنازہ قبرستان واسطے چانا ہوئے تے 2-2 گھنٹے لیٹ ہو جاندے نیں۔ مینوں قسم اللہ پاک دی، اسی تاں رونے آں، نو بھراواں دے جنازے پئے رہے نیں، بھیناں شام ٹر گئی۔ مرحبا بھائی، مرحبا بھائی، مرحبا۔ کدی سوچی ہاں، بھین جنازہ چھوڑ کے کیویں گئی؟ مر جائے گی بھین، بھرا دے قاتل نال بولدی نہیں۔ مر جائے گی بھین، بھرا دے قاتل توں منگدی کجھ نہیں۔ میں وی بھیناں دا بھرا۔ جیہڑے بھیناں دے بھائی بیٹھے ہو، بھین دی اک اپنی فطرت ہے۔ اک پاسے بھرا دا قاتل، اک پاسے موت ہے۔ بچدی تاں جے بھرا دے قاتل اگے ہتھ کرے تے۔ قسم خدا دی، بھین موت ال منہ کر لے، بھرا دے قاتل کولوں نہیں منگے۔ ساڈے گجرات وچ اک صلح ہوئی قتل دی، او میں واقعہ سناواں۔ بندہ رات دے اندھیرے چ کوئی بندہ مار کے قتل کر کے چلا گیا۔ پتہ ہی نہ لگا اس دا قاتل کون ہے۔ اس دی دشمنی وی کوئی نہیں، او ایسا بندہ وی نہیں جس دا کسے نال ویر ہووے۔ علاقہ اکٹھا ہے، اس دی قلع ہوئی، قلع والے دن او قاتل آ گئے جی۔ علاقے دے شرفاء نال لے کے، سادات، دھیاں بھیناں نال لے کے، ود فیملیاں آ گئے۔ انہاں آکھیا جی اسی قاتل۔ کیتا قتل اسی نے، لیکن غلطی نال ہویا سی، کوئی بندہ ہور مارنا، بھلیکھے چ مر گئے۔ ساڈی تہاڈی دشمنی کوئی نہیں، ساڈا تہاڈا ویر کوئی نہیں، مجرم اسی نے تہاڈے۔ اگر قتل دا بدلہ قتل لینا جے، اے ساڈا خاندان ہے، جیہڑا بندہ دل جے مار۔ اسی غلطی نال قتل۔ جے ساڈا مار دیو گے، زندہ اس وی کوئی نہیں آؤنا۔ تہاڈا ٹر گیا، غلطی نال ٹر گیا۔ تے جے مہربانی کر دیو، پیسے وی لے لو، زمیناں وی لے لو، اسی بیٹیاں دے رشتے وی دے دیندے۔ اسی مجرم ہاں، تہاڈے گھر آ گئے ہاں۔ علاقے دے بندے پے گئے، انہاں آکھیا، یار غلطی دا پھر ازالہ انج نہیں ہوندا، انہاں دا بندہ نہ مارو۔ 3-4 گھنٹے دی بحث دے بعد علاقے دا بہت اچھا بندہ ہے، اس آکھیا جی اتنے پیسے دے دیو، اتنیاں زمیناں، اتنے دھیاں دے رشتے۔ انہاں آکھیا جی اسی دے دیو۔ صلح لکھین لگ پئی کہ انہاں دا اج دے بعد ویر کوئی نہیں، غلطی نال قتل ہویا، اس غلطی دا خمیازہ اے بیٹی دا رشتہ وی دے رہے نے، اتنیاں زمیناں۔ لکھیندے لکھیندے صلح، جتھے بندے بیٹھے ہن، دیوار توں پار اک مستور دا وین بلند ہویا۔ میرا چھیواں بادشاہ فرماندے نے، دل وچوں گل نکل کے دل تے لگدی۔ اس مستور دا اندروں وین، بابا جی، ایڈا اوکھا رنی، بندیاں دیاں چیخاں نکل گئیاں۔ پنچایت دے سردار پچھیا، اے کون ہے رون والی؟ انہاں آکھیا جی مقتول دی بھین ہے، اکو اک اوہدا بھرا ہے جیہڑا قتل ہو گیا۔ اس آکھیا زیادتی کیتی جے، مینوں دسے کوئی نہیں، اوہدے تے بار بار صلح ہو ہی نہیں سکدی، نقصان تے اوہدا چوکھا ہویا۔ 1 منٹ کھلو جاؤ بھائی، مینوں پچھ آون دیو۔ پنچایت دا بندہ ہی عقل مند ہی، چلا گیا، ویکھیا ویہڑے چ بیٹھی، اوہدے وال کھلے، مٹیاں تے رو رہی ہے۔ اس آ کے سر تے ہتھ رکھیا، بیٹا نقصان تیرا زیادہ ہویا ہے۔ بیٹا او رب دی رضا سمجھ، انہاں کول غلطی نال قتل ہو گیا، او دھیاں بھیناں لے کے آ کے رشتے وی دیندے نے، بیٹا توں وی معاف کر دے انہاں نوں۔ آہدی، میں کون ہاں؟ مرداں دی گل ہے، تسی صلح کر لئی ہے، ٹھیک ہے۔ نہیں بیٹا، میں روک آیا، اگر کوئی شرط لکھوانی ہووے لکھوا۔ بابا جی، ہر بندے دی ہائے نکل جائے گی، آنسو خیرات مسافرِ شام دا ہے، لیکن ایہہ میرا یقین ہے ہر بندے دا دل نرم ہو جائے گا۔ اس آکھیا، میری اکو شرط ہے، میں پیکے بوہے مہمان ہاں، دھیاں مہمان ہوندیاں۔ میری کل شادی ہووے، پرسوں ہووے، جتھے رب میرے لیکھ لکھے میں ٹر جاواں۔ اک میری طرفوں صلح نامے شرط لکھ دے، جد تک میں اپنے پیکے گھر ہاں، میرے بھرا دا قاتل بھل کے وی میری گلی چوں نہ گزرے۔ میں نہیں ویکھ سکاں گی بھرا دے قاتل نوں۔ شیعہ سنیاں بہناں مر جاندیاں نیں، بھرا دا قاتل نہیں ویکھدیاں۔ توں مسلمان ایں، میں سید ہاں، لے آ قرآن، رکھ لے میرے سر تے۔ کربلا توں لے کے شام تائیں زینب سجے ویہدی آئی تاں بھرا دے قاتل، کھبے ویہدی آئی تاں بھرا دے قاتل۔ مر جاندی اے جوئی آلیا بھین، بھرا دے قاتل اگے ہتھ نہیں کردی۔ میں مسلمان دے سامنے حلفاً قسماً پیا آہنا، ایڈی غریب ہو گئی اے ساقیِ کوثر دی دھی، کوفے دے باہروں زینب نوں چار واری شمر نال بولنا۔ پہلی واری بول کے آہدی اے، او شمر، میں اس بازار چوں نہ گزار، میں علی دی دھی ہاں۔ صدقے بھائی، صدقے بھائی، صدقے۔ بے غیرت آہدا اے، میں اسے بازار چوں گزارنا اے۔ اج پیو دی شہزادی بن کے نہیں، توں ساڈی قیدن بن کے آئیں۔ ٹھڈا ساہ بھر کے آہدی اے، میرا رہ جو کوئی نہیں گیا۔ اسے بازار چوں گزارنا اے تے اک چادر دے، میں صدیقہ ماں دی دھی آں، قسم پئی چینی آں، بازار عبور کر کے واپس دے چھوڑیساں۔ ایڈا سنگ دل بے غیرت آئی، آہدا اے، جے دینی ہوندی، لٹن دی کیہڑی لوڑ؟ واہ حسین والیا، کمال تیری محبت آلِ محمد نال۔ کتاب دی گل نہیں، جیویں میں واقعہ سنایا نیں، سنی سنائی گل اے۔ جھنگ دے علاقے چ 2 دن دا جلسہ اے۔ وڈے آغا جی مرحوم دنیا توں چلے گئے، شاید کنے بندے سنے ہو۔ آغا علی حسین قمی صاحب دے چاچا مرحوم آ۔ آغا حسین بھکر آلا اپنے دور دا بہت بڑا مصائب خوان آئی۔ پہلے دن دا جلسہ، آخری وارا، ایہو ٹائم آغا صاحب پئے پڑھدے آن۔ مجمع چ اک سیال قوم دا زمیندار سنی بندہ بیٹھا ہی، پہلی واری شیعہ دی مجلس چ آ کے بیٹھا۔ آغا ایہو جملہ پڑھیا جیہڑا میں پڑھیا، محمد دی دھی چادر منگدی۔ او سنی پہلی واری سنیا، اٹھ کے آہدا اے، او سیدزادہ، کنہاں توں منگدی آئی؟ فرمایا، مسلماناں۔ حیران ہو کے آکھن لگا، وت لبھی او کوئی نہ؟ آغا صاحب ماتم کر کے آہدے نیں، جے لبھدی اسیں مٹیاں تے بہہ کے کدی نہ روندے۔ او منگدی رہی، بدمعاش ہسدے رہے، او منگدی رہی۔ کیا بات ہے یار، کیا بات ہے۔ آہدے نیں کوئی نہ لبھی۔ مجلس باقی شیعہ سندے رہے، او سنی بندہ ہی، گل اوہدے دل تے لگ گئی، روندا روندا ایہو ٹائم مجلس وچوں نکل گیا کہ بندے پگاں بنھدے ہن، پگ لتھی ہوئی، پیریں جتی کوئی نہ، گریبان کھلا، اکھاں پئیاں وسدیاں، روندا روندا اپنے ویہڑے جا وڑیا۔ حویلی چ عزتاں والا بندہ ہی، علاقے دا جاگیردار ہی، دھیاں نونہاں باہر نکل آئیاں، انہاں آکھیا، چاچا کس مارے سانوں دس، اسی بھرا بلائیے۔ نونہاں رو کے آہدیاں نیں، چاچا نہ رو، سانوں دس کس مارے، اسی پیکے بلائیے۔ بے وس ہو کے دھیاں تے نونہاں دے درمیان منہ تے ماتم کر کے آہدا، میرا پتر دسن والی گل نہیں، بدمعاشاں دا مجمع اے، میرے محمد دی دھی دے وال کھلے ہوئے نیں۔ او آہدی اے، چادر دیو، بدمعاش نچدے ودے۔ واہ، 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 واہ۔ کرلاؤ یار، کرلاؤ بھائی، علی دیاں دھیاں۔ اگوں دھیاں وی سنی، نونہاں وی سنی۔ انہاں وی پہلی واری سنیا، چادراں لے لو، لو چاچا لے جاؤ، انہاں نوں جا کے دے۔ اس آکھیا، نا نا میرا پتر، تسی امتنیاں او، سیدزادیاں، ایہہ تہاڈیاں آلیاں انہاں آلیاں نیں۔ چاچا وت کے کریے؟ ہتھ بنھ کے دھیاں نونہاں دے سامنے آہدا، میں تہاڈے قرضے لہا دیساں۔ اج پیو غریب ہو گیا جے، میری منت اے، میں زیور لہا دے۔ جیویں میں گل سنائی نیں، دھیاں تے نونہاں دے زیور لہا کے نوکراں لے کے بازار گیا۔ چنگے ویلے آن، 40,000 دے زیور مکے، چادراں دی گٹھاں، برقعیاں دیاں گڈڑیاں بنوا کے نوکراں چوائیاں۔ امام بارگاہ شام دے ویلے آیا، پہلے دن دا جلسہ مک گیا ای، مومن گھراں نوں ٹر گئے ہن، بارگاہ خالی آہی۔ نوکراں نوں آہدا، چادراں غازی دے علم تھلے رکھ کے ٹر جاؤ۔ مینوں قرآن دی قسم ہے، نوکر ٹر گئے۔ ساری رات مومن غازی دے علم تھلے چادراں رکھ کے روندا ای تے غازی دا علم نپ کے آہدا، اس ویلے کتھے آہیں جدن زینب منگدی رہی آہی، آہدی آہی، حیا کرو، میں تہاڈے نبی دی دھی ہاں۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے بھائی۔ ہر اکھ پر نم اے بھائی، قبولیت the time ہے، جھولیاں پھیلاؤ۔ کوئی بیمار ہے، شفا منگو، کوئی بے اولاد ہے، اولاد منگو۔ حسین دی مجلس وچ بہہ کے منت من لو، اگلے سال تینوں شفا مل جائے، توں شیعہ ہو جائے۔ اگلے سال تیری اولاد ہو جائے، توں زینب دے بھرا دا نوکر بن جائے، نہیں تے کنڈ کر جائیں سید۔ او میں صدقے ہوواں، صبح دا ویلا ہویا، ساری رات مومن دی روندیاں لنگھ گئی۔ مجلس دوسرے دن دی شروع ہوئی، ذاکر پڑھدے رہے، او مومن بیٹھا رہیا۔ جدن آغا صاحب مرحوم دا وارا آیا، مومن اٹھ کے آہدے، سیدزادہ، اج آلی بعد وچ پڑھیں، کل آلی پھر سنا۔ کہ فرمایا، کل زندگی چ پہلی واری میں مجلس وچ آیا، میں تیرے منہ سنیا، تیری دادی چادر منگدی رہی۔ آہدے نے، میں سید آں، میں سچ پڑھیا، ہو سکے تیرے گھر دی گل ہے، میری جرات نہیں میں تیرے کولوں حوالے منگاں، تیری دادی ہے، میں گناہگار امتی ہاں۔ اک واری دادی نوں آکھ چادر منگے، میں برقعے بنوا کے لے آیا۔ مجلس مجلس نہ رہی، لوگ ٹکراں مار کے روون لگ پئے۔ آغا صاحب ممبر چھڈیا، کتنے دیاں بنوائیاں نیں؟ آہدا 40,000 بنے، دھیاں دے زیور ویچے نے۔ منہ تے ماتم کر کے آہدے نے، 80,000 دیاں بنوا، زینب ننگے سر بازار، اوہنوں کوئی نہیں لبھی۔ علی دیاں دھیاں بغیر چادراں گزر گئیاں۔ آہدے، وت میں انہاں دا کی کراں؟ توں سید ہیں، توں لے جا۔ فرمایا، نہیں، نہیں، میں تینوں طریقہ دسنا۔ بستیاں چلا جا، شہراں چلا جا، سیداں دے گھر پچھ، دستک دیویں، کوئی اندروں پچھی کون ہے، اوہدے ول ویکھیں نہیں، چادر دا آلا ہتھ اگے ودھا کے آکھیں، لے لو، تہاڈی دادی بازاراں چ منگدی رہی۔ میں صدقے ہوواں، چار واری شمر نال بولنا پیا۔ پہلی واری آہدی، اس بازار وچوں نہ گزار۔ آہدا، اتھوں گزارنا اے۔ آلی آہدی، چادر دے۔ آہدے، دینی ہوندی تے لٹن دی کیہڑی لوڑ ہے؟ میں مکاواں، میں آخری جملہ آکھاں، بازار بدلے، چوک بدلے، موڑ بدلے، سندھ آلیا پتھر مارن آلے تبدیل ہوندے رہے، تیرے میرے محمد دی دھی اوہو ٹردی رہی۔ اک گلی دا موڑ آیا، چوک آیا، اک عیسائی ہے جیں چادراں دی گٹھ چائی ہوئی۔ بھرے بازار پیا پچھدا ہے، قافلے دا کیہڑا سالار ہے؟ سجاد۔ آہدن، میں آں، کیوں پچھدا ایں؟ آہدا، چادراں دینیاں نیں۔ امام آہدن، توں عیسائی ایں، توں کیوں دینا ایں؟ آہدا، تیری غربت دی قسم ہے، میں آپے نہیں آیا، میں گرجے چ بیٹھا اپنی عبادت پیا کردا ہی، میری اکھ لگی ہے، خواب ڈٹھا ہے، عیسیٰ نبی دے وال کھلے ہوئے ہن، میرا مونڈھا ہلا کے آہدا ہے، باہر نکل، تیرے بوہے اگے محمد دی دھی چادراں پئی منگدی ہے۔ اے لے چادراں، تینوں میرے نبی سفارش کیتی ہے۔ جوئی آلیا مکی میری مجلس، چادراں سجاد دیندے آئے، پردے بنھدے آئے، آخری بی بی دے سر تے چادر آئی، شمر تازیانہ لے کے کول آ کے، توں لہیسیں یا میں؟ امام آہدن، عیسائیاں دتیاں، بے غیرت۔ آہدا، شاہی تاں ساڈی، ہتھیں لہا نہیں تے میں تیری کنڈ تے ظلم کرساں۔ سجاد آہدن، میری کنڈ حاضر ای، میری ماں نوں کجھ نہ آکھ۔ بے غیرت سنگ دل قہقہہ مار کے آہدا، جے ایڈا پیارا ای ماواں دا پردہ، وت مٹی تے بہہ تے کنڈ توں چولا چا۔ مٹی تے بیٹھے نے، چولا نہیں چایا۔ کیوں؟ سجاد دے ہتھ بدھے ہوئے ہن، سجے کھبے ویکھ کے آہدن، باقر چا چولا، متاں پھپھیاں دے پردے بچدے ہون۔ او سندھ آلے، اللہ دی کائنات وچ اکو منظر بنیا ہے، پیو مٹیاں تے بیٹھے، پتر پیو دی کنڈ توں کڑتا چایا ہویا ہے، بدمعاش تازیانے پیا ماردا ہے۔ پہلا تازیانہ لگے، سجاد دی آواز آئی ہے، اماں میری نبھ ویسی، برقع سنبھال۔ دوجا تازیانہ لگے، سجاد دی آواز آئی ہے، نہیں چادراں لاہنیاں، میری نبھ ویسی۔ بندہ شیعہ ہووے تے اوہدا ہتھ سینے تے میں ویکھنا چاہنا۔ او مٹیاں تے بہہ کے روون آلیا، ترے تازیانے ماواں برداشت کیتے نے، پھپھیاں برداشت کیتے نے، بھیناں دے دل نرم ہوندے نے۔ چوتھا تازیانہ پیا لگدا ای، 4 سالاں دی حسین دی دھی آہدی اے، دیو نہ دیو، میں دیندی پئی آں۔ او میرا اکو رہ گیا جیہڑا ڈاڈھا بیمار اے، اے مر گیا ای کیں چاونا اے؟ جے میں مر گئی، میرے چاون آلا ہکو اے۔ حرامیاں ظلم کیتے تے عالیہ پئی آہدی اے، کیوں ودھ گئی اے بھیڑ او بازار دے وچ، میکوں عابد پتر ڈسائے، کیا میں توں پہلے لعنۃ اللہ علی اعدائہم اجمعین، ملعونین من یومنا ہذا الی یوم الدین۔ سیعلم الذین ظلموا ای منقلب ینقلبون۔ خدایا، قلیل عبادت قبول فرما۔ مجلس پاک، ادامے درمے، قدمے سخنے، جتنے احباب شریک نیں، انہاں نوں اجر عظیم عطا فرما۔ بانیان مجلس دے رزق حلال وچ وسعت اور برکت عطا فرما۔ جتنے حاضرین محفل وچ مریض بیٹھے نیں، دعا ہے مالک تمام نوں شفا عطا فرما۔ بزرگ بیمار نیں، مالک صحت عطا فرما۔ ارشاد شفیع لغاری صاحب مریض نیں، انہاں دی والدہ مریضہ نیں، مالک صحت کلی عطا فرما۔ اک مومنہ عورت بیمار ہے، بحق سیدہ مالک انہاں نوں شفا عطا فرما۔ بالخصوص مالک روندی اکھیں نال دعا، جیہڑیاں جھولیاں سکدیاں اولاد دی خاطر، مالک انہاں نوں اولاد نرینہ عطا فرما۔ محمد حسن لغاری صاحب واسطے دعا ہے، خدایا انہاں نوں حیاتی آلا عزادار وارث بیٹا عطا فرما۔ میرا مالک جتنے مریض نیں شفا عطا فرما۔ عالم بذات الصدور اللہ، تمام دے اٹھے ہتھ واپس خالی نہ لوٹا۔ تیری شان کریمی دی خلاف اتنی بڑی بارگاہ چ کوئی خالی جھولی اٹھ جائے۔ خدایا تمام انہاں دے مزاج اور نیت دے مطابق اجر عظیم عطا فرما۔ اس مجلس پاک دا ثواب بانیان دے خاندان دے مرحومین تک پہنچا، انہاں دے درجات بلند فرما، اعلیٰ علیین دی جگہ نصیب فرما۔ آئندہ سال اس توں زیادہ توفیقات اضافہ فرما۔ مجید لغاری صاحب مریض نیں، مالک صحت عطا فرما۔ مشن ولا و عزا مالک انہاں دی نسل جاری و ساری فرما۔ اس علاقے تے خصوصی رحمت و برکات دا نزول فرما، باران رحمت دا نزول فرما، محبان دی محافظت فرما، دشمنان اہل بیت، داعش، طالبان، سپاہ یزید و سفیان نوں تباہ و برباد فرما۔ ملک پاکستان نوں دوام و سالمیت عطا فرما۔ آخری اور اہم دعا، حقیقی وارث حجت خدا امام العصر دا جلدی ظہور فرما۔ رب صل علی محمد و آل محمد وعجل۔ السلام علیک یا نبی اللہ، السلام علیک یا رسول اللہ، السلام علیک یا حبیب اللہ، السلام علیک یا حجت اللہ، السلام علیک یا باعث الہدیٰ، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام علیک یا ابا عبداللہ الحسین، السلام علیک یا ابن رسول اللہ، السلام علیک یا ابن امیر المؤمنین و ابن سید الوصیین، السلام علیک یا ابن فاطمۃ الزہراء سیدۃ نساء العالمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام علیک یا غریب الغرباء، السلام علیک یا معین الضعفاء والفقراء، السلام علیک یا مغیث الشیعۃ والزوار فی یوم الجزاء۔ السلام علیک یا انیس النفوس، السلام علیک یا ایھا المدفون بارض طوس، یا علی ابن موسیٰ الرضا، الراضی بالقدر والقضاء ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام علیک یا مولانا صاحب العصر والزمان، الامان، الامان من فتنۃ الزمان، من شر الشیطان۔ السلام علیک یا خلیفۃ الرحمن، السلام علیک یا قامع الکفر والطغیان، السلام علیک یا دافع الظلم والعدوان۔ عجل اللہ تعالی فرجک وسہل اللہ تعالی مخرجک وظہورک ورحمۃ اللہ وبرکاتہ۔